نوں اپنا کرکٹ دا کاریکرم جیہڑا نا اوہ شروع کیتا جاوے۔ چھٹیاں جیہڑیاں نیں بھا جی ہو گئیاں نیں، 10 ہوئیاں، 12 ہوئیاں، مہینہ ہوئی ہے کہ 3 مہینے کو چھٹیاں ہو گئیاں۔ فیر آ دتا آ گیا، استاد دتا جدوں وڑیا، اودوں وڑدیاں سار ایہدا سر بھجیا۔ ہاں جی، تے welcome back hustle life T V تے۔ مترو، امید کراں گا تسی ہووو گے ٹھیک۔ اج دا فل فریش گھینٹ ودھیا جیہا ولاگ کرنے آں سٹارٹ۔ چینل نوں سبسکرائب کرو۔ دتا، کیا ہو گیا ہے؟ آ جاؤ، جلدی آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ اوپر، میں اوپر ہی ہوں۔ اندر وڑدیاں سار ای جیہڑا نا دتا نوں لگ گئی اے سٹ۔ تے شکر اے اللہ پاک دا، بدل جیہڑا نا اوہ لہنا سٹارٹ ہو گیا وے۔ چیک کرو، ایہہ بدل لہوے گا تے جنیاں وی کھنگھاں، زکام، بخار نیں، ایہہ دور ہون گے۔ دوائیاں جنیاں مرضی کھا لو، اللہ پاک اگے دعا وے کہ چنگا کوئی بدل دا اک وار سراٹا پوے نا تگڑا کر کے، تے فیر جیہڑیاں نیں کوئی بخار بخور جیہڑے نیں جان چھڈنی اے لوکاں دی۔ تے چیک کرو، مٹھا جیہا سورج وی طلوع ہوندا ہویا تے ایدھر بدل وی جیہڑا نا اوہ جوش بدل جیہڑا نا اوہ انشاءاللہ لہوے گا اج، اللہ خیر رکھے۔ تے ایہہ اسی تہانوں دوروں ہورے سامنے اوہ لبھنے آں پئے کہ نہیں شیشے دے وچوں۔ جیہڑا جیہڑا ویر بھرا وی ویکھن ڈیا سانوں، فیس بک تے ویکھن ڈیا وے یا فیر یوٹیوب تے ویکھن ڈیا وے، یوٹیوب تے لائک کرو تے چینل نوں سبسکرائب کرو۔ تے جے فیس بک تے ویکھن ڈئے او مترو، ودھ توں ودھ شیئر کرو، ودھ توں ودھ شیئر کرو۔ محمد آ گیا بھا جی، محمد سیب کھان ڈیا۔ محمد سیب کھاندا کھاندا نا ساڈے لئی دور ہون ڈیا کہ کتے سانوں چکی نہ دینی پے جے۔ محمد، چھٹی ہو گئی ہے؟ لو جی، وڈے دناں دیاں چھٹیاں وی I think government سکولاں دے وچ ہو گئیاں نیں۔ اسی کنفرمیشن کر لئیے، چھٹیاں جیہڑیاں نیں بھا جی ہو گئیاں نیں وڈے دناں دیاں۔ تے ہن ایتھے کرکٹ چلن لگی اے، گیند بیٹ کھیڈن لیا جان لگا وے۔ تے محمد آہندا ولاگ دے وچ مینوں وی لو۔ چھٹیاں ہو گئی ہیں؟ زیادہ۔ چھٹیاں کتنی زیادہ ہو گئی ہیں؟ زیادہ۔ زیادہ کتنی ہو گئی ہیں؟ 10 ہوئیاں، 12 ہوئیاں، مہینہ ہوئی ہے کہ 3 مہینے کی چھٹیاں ہو گئی ہیں پھر؟ زیادہ۔ تو عید کی شاپنگ کر لی ہے؟ عید کی شاپنگ کر لی ہے؟ لو جی مترو، استاد دتا آ گیا۔ استاد دتا جدوں وڑیا، اودوں وڑدیاں سار ای ایہدا سر بھجیا۔ تے استاد دتا وی جیہڑا نا اوہ سیب لے آیا پورے بھاراں دے نال۔ تے ہن اسی وی جیہڑا نا اوہ سیب دی چکی لاواں گے۔ دتا لاؤ، میں سیب کی چکی لگاؤں۔ دتا پورا چگل اے۔ لو جی، سیب دی چکی لگن لگی اے مترو۔ مرضی ٹھنڈ ہوئے، بھاویں دھند پئی ہوئے، اک واری جسم گرم ہوئی نا تے گرمی لگن ڈیہہ پیندی۔ تے ایتھے چیک کرو، پوری حد بندی ہو گئی اے بھا جی۔ مما، تم یہ کیا کھیل رہے ہو؟ محمد، تم کیا کھیل رہے ہو؟ بھا جی، محمد اپنا کوئی ذہن زون لا کے تے کھیڈن ڈیا وے۔ تے دتا صاحب دا ایہہ سیب نہیں پیا مکدا ہے۔ تے جنی دیر تک سیب نہیں مکنا، اونی دیر تک کوئی وی ہور گیم نہیں کھیڈنی ہے۔ تے ایہہ آ گیا وے بھائی سبزی والا۔ ایہہ سامنے اللہ ہے جی سبزی وکدے، سبزی وکے نہ وکے، ساڈا سر ایہنے کھا مارنا۔ ساڈا بال ہن گیا وے ایدھر کاں آلی حویلی۔ ہن کوئی بندہ لبھن ڈئے آں کہ اوتھے جائے، بال لے کے آئے تے فیر جیہڑا نا اپنا کرکٹ دا کاریکرم جیہڑا نا اوہ شروع کیتا جاوے۔ اللہ ہی ہے، بدل پورے بھاراں دے نال لہوے۔ بدل بنیا تے پورا وسن والے موڈ دے وچ، ہن ویکھو لہندا وے یا نہیں۔ لو جی مترو، مغرب دیاں اذاناں اللہ خیر رکھے ہون ہی لگیاں نیں تے اسی وی لیا کھیڈ تے میں نا ہی قسم دی چس آ گئی اے کھیڈن دی۔ بال ساڈا فیر تھلے ٹر گیا۔ ہو سکدا کوئی ایدھروں یا ایدھروں آوے تے اوہنوں آکھیا جائے کہ بال سٹ۔ لو جی، کھنگ وی لگ گئی اے۔ لو جی مترو، ایہہ سی اج دا ولاگ۔ امید کراں گے کہ اج دا ولاگ آیا ہوئے گا تہانوں پسند۔ ولاگ پسند ہے تے اگے شیئر کرنا اے۔ فیس بک تے ویکھن ڈئے او تاں وی شیئر کرنا اے، یوٹیوب تے ویکھن تاں وی شیئر کرنا اے۔ تے ملنے آں مترو تہانوں انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔